الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز میں سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلم اہل سنت مخدوم المشائخ پیر طریقت و رہبر شریعت جناب حضرت صاحبزادہ پیر سید علی حیدر شاہ صاحب بخاری دامت برکاتم العالیہ ذیب و زینت آستان عالیہ دولر شریف اور سجادہ نشین آستان عالیہ حضور دائم الحضوری قصوری انتہائی واجب القدر واجب الاحترام و محترم علماء کرام ناطقانہ نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عظیم شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آدیش علاقہ چک نمبر 755 گاہ پہ تحصیل پیر محل ضلع ٹوبہ ٹیک سے دے اندر انعقاد پذیر شکر گزاراں اجری اس محفل مبارکہ دے بانی جناب میاں محمد عمران صاحب اور انہاں دے دیگر تمام اہل خانہ تمام معاونین جنہاں نے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نال اس محفل مبارکہ دے اہتمام فرما کے منو اور آپ احبابنو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا میں علوی صاحبدہ اور دیگر تمام احباب دے شکر گزاراں جنہیں اس محفل واسطے کافشہ فرمائیاں میرا اورنگزیب سرگانہ صاحب میاں عمر حیات سرگانہ جناب میاں محمد یار سرگانہ صاحب دعا گوہاں کہ رب تعالیٰ اس رات صدقہ جس رات سبحون حضور اپنی مادی گودی تشریف لگے آئے اس رات صدقہ اللہ میری اور آپ احباب دی اجدی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے بہت خوبصورت نبی کریم علیہ السلام دے میلاد شریف دا اہتمامی برادران نے کیتا سرگودہ شہر دے اندر انہ دی شاپ تے اور گھر وچ ایک دو مرتبہ میں جامن دا اتفاق ہویا انتہائی شفیق انتہائی محبت بر خاندان اور میں انہ نال وعدہ کیتا کہ میں ضرور تہاڈی معرفت حاضر ہوں گا اللہ رب العزت نے مہربانی فرمائی کہ میں حاضر آؤں اور سب تو بڑی خوش بختی ہے کہ منو اور تہانو نبی کریم علیہ السلام دی آل پاک دی عشاء قبلہ حضور دی زیارت نصیب ہوئی
شاہ جی قبلہ نال میریاں بڑیاں ترینہ محبتہ نے میرا خیال ہے کہ سب تو پہلی ملاقات ساڑی مدینہ طیبہ ہوئی سی اور انتہائی میرا عرصہ دراز تو شاہ جی دنال عقیدت دا رشتہ تو میرے ہمیشہ شفقت فرمان دینے اللہ رب العزت آپ دا اقبال اور بلند فرمائے عمر خضری عطا فرمائے آپ دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت رکھے چھوٹے شہزادہ صاحب نے بھی اللہ کریم عمر خضری عطا فرمائے اپنے والد گرامی اور اپنے دادا جاندہ اپنے اسلاف دا انہوں نے بہترین جانشین مقرر کرے شاہ جی نے جڑی خاندان وچ تکلیف پہنچی اللہ کریم مدہ بہترین سبت دا عجر بھی عطا فرمائے گرامی قدر حضرات کیونکہ میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا ماہ مکرم میں گلی گلی کریا کریا گاؤں گاؤں ہر چک چار بستی کے اندر نبی کریم علیہ السلام دا ملاد شریف بڑے دور کو احتشام نہ منایا جا رہا ہے 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام صفحہ ہستی تے تشریف لگے آئے ہر نبی دا میلاد ہر نبی دا ذکر میرے نبی نے سنایا واری آخری نبی دی تو خالق نے ارشاد فرمایا وخاتم النبیین فرمایا محبوب اسد تو ہنو سارے نبیان دا خاتم اور خاتم بنا کے بھیجے خیال آیا کہ یا اللہ سارے نبیان دا ذکر تے ملا سنا چلے ہیں تے میرے بعد نبی کوئی نہیں تے میرے بعد میرے ذکر تے میرے میلاد کون کرے گا اللہ نے فرمایا سونے تو سارے نبیان دا ذکر تے ملا سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں نوکری ہے جدے دے دے مانگا جے گلی گلی تیرے میلاد نہ ہو جاؤں تے منو محمد دا رب کون آکھے گا اسی اہل سنت و جماعت بڑے خوش نصیبہ کہ اللہ نے ساڑی میلاد بناموں تو ڈیوٹی لگائی جناب محمد ذیشان صاحب اپنے قافلے نال ٹوبہ ٹیک سے تو آئے بھائی شابان صاحب ہر سال میں انہ دی معافت دے تو ہاڑے علاقے جہاز رونو بھی تشریف لکے آئے تو اسی بھی قرب و جوار تو تشریف لکے آئے آج میرا دل کردہ میں تو انہوں سے ماں دا ذکر سناما جڑی ماں نے سانو میلاد والا رسول عطا کہتا ہے آج رسول عربی صلی اللہ علیہ وسلم دی امی جان حضور سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ اما آمنہ سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کریے شاہ جی قبلہ دی صدا دی دادی جان دا ذکر کریے اس ماں دے بیڑے چلیے تے جا کے مبارک دے کے آئیے جنہ دے بیڑے خدا دا ماہی تشریف لکے آیا قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ میں اسے ہی زمن دے اندر پڑھنے دا شرف حاصل کتاب پروردگار نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی فرمایا وہ لوگ جنہیں اتباع کرتے ہیں اس رسول بھی جنہیں رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے اس رسول دی پہچان کی یہ فرمایا الذی یجدونہو مکتوبا عندہم فی التوراۃ والانجیل فرمایا یہ وہی رسول ہے جنہا تذکرہ اس تو قبل تو سا تورات اچھ بھی پڑھے آتے انجیل اچھ بھی پڑھے آتے عیسائی مبارکہ دا ایک لفظ حضور دی ناتے ایک حرف حضور دی ناتے مگر میں جنہیں لفظ دی گفتگو کرنی ہے وہ لفظ الرسول النبی الامی فرمایا یہ رسول ہے جنہا رسول بھی ہے نبی بھی ہے تو امی بھی ہے لفظ امید عمومی طور تے ترجمہ علماء فرماندنی کہ جڑا پڑھیا نہ ہوگی یعنی کسی استاد دے سامنے انسان دے سامنے زانو تلمز طے کر کے انہیں الف با تا سا نہ پڑھیا ہوگی انہیں امی کہندے نہیں انسان دا امی ہونا دے واسطے عیب تے نبی دا امی ہونا میرے نبی دی شان ہے تاریخ عالم گواہ کہ قبلی والے نے کسی استاد دے سامنے بیٹھ کے الف با تا سا نہیں پڑھیا کیونکہ نبی پڑھا نہیں آدھے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نبی پڑھامن واسطے آدھے پھر نبی نو کون پڑھا دے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا او رحمان جنہیں اپنے ماہی نو قرآن پڑھایا یا اللہ قدوں پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان انسان نو بعد چ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا تو نبی آکے نہیں پڑھ دے نبی پڑھ کے آندے نے مگر میں اس لفظ دا او ترجمہ جو کرنا جڑا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے فرمایا ہن پڑھیے قرآن جو سبحان اللہ کھو بھائی سارے 255 والے ہو میں توڑے پہ لایا پہلی بار بھائی اور بھائی عمران صاحب اے سارے برادران نے جڑیا محبتاں تے شفقتاں دے قرض میرے تے چڑھائے
لو جی میں شادر شاہ جی آپ دی شفقت لو شاہ جی فرما رہے ہیں کہ اگلی ڈیٹ بھی دیکھ جانا تو سان وہ میاں صاحب فرما دے نا پھس گئی جان شکنجے اندر تے جو ویلے نے وچ گنا رو اکھیا جدو محمد اج رویں تے منا حکم ہو گیا سمجھو ہو گیا جی جو فرما دیتا شاہ جی دے لفظ مبارک چ نکل گیا ہو گیا سمجھو انہاں اپنا تے نادے دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ زور تو سا کوئی نہیں لگایا تے ہاتھ بھی نہیں چکیا ایک گوڑے چھڑو تے نادے دے بندے دا ہاتھ پکڑ کے نا تے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ زور لگاؤ گلہ خراب ہو جائے صبح لوگ پچھن تیرے گلے نکھی ہویا تے آخی راتی نبی پاک دی امی دی شانہ بیان ہو دیا نہیں تے میں سبحان اللہ کہتا رہا میں دعا کرنا حضور آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے یا اللہ سارا ٹپر رمضان شریف مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایک رکھیا پھر اولا بولے اچھا بولو سبحان اللہ میں اردو چ لیکچر بھی دے لینا بڑا سوکھا جا کام ہوندا ہے نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا جب واقعی تقریر سننی ہے پھر اچھا بولو سبحان اللہ میں بس 2-4-5 دن تک انگلینڈ چلے جانا ہے وہ تو میں یورپ چلے جانا ہے یورپ تو میں جاپان ٹور جانا ہے جی انہوں نے پتہ لگ گیا نا کہ تسی نہیں بولے تو انہوں نے کہنا ساڑھے کلو ہر سال نہیں سبحان اللہ کروا جاندے ہو تو پاکستانی تو اٹھے کل بول دے ہی نہیں اچھا بولو اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے رجا فرمایا لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی فرمایا الرسول النبی الامی فرمایا جڑا رسول بھی ہے نبی بھی امی بھی ہے حضرت مفتی احمد یامر خنائمی گجراتی رحمت اللہ علیہ اس آیت کی تفسیر جب فرما دینے امی کیوں نکلیا امدہ مانی مائیں اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے ایک او عیسیٰ بھی نبی نے دا باپ کوئی نہیں ماں دے اونا دی بھی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے پر جدو کملی والے دیواری آئی اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے عرض کی دیا اللہ اج کیوں فرما رہے ہیں فرمایا جگ والے ہوں کہ میں نبیاں جو محمد برگا نبی کوئی نہیں ماما بھی تے آمینہ برگی ماں کوئی جنہوں اپنی امی نال پیارے ہو بولو سبحان اللہ جنہوں لگتا ہے میری امی ایسے امی دے صدقے بخشی جانی ہو بولے سبحان اللہ نبی الامی ماں والا نبی میں تو تسی اپنے نام نال باپ دا نام لکھ کے اپنے مقدرہ سے ناز کرنے ہیں کہ میرا باپ اتنی عظمت والا ہے پر جدو آئی نا کملی والے دی باری تے اللہ فرمایا ماں والا نبی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے لنگر کوئی اور معاملوں نہیں تے میں پوچھنا سی کہ ہے کہ نہیں پر ایتھے لی میں پوچھنا ہوئی وجہ انہوں نے پورے سرگودن کو عزت لایا سبحان اللہ میں یقین بیخ کے آیا یقین کروں کہ میں اللہ تعالیٰ برکت دے اور مزید نبی پاک دی تجارت دے منافع دا صدقہ لے انہوں نے اور منافع عطا کرے تے برکات دے پورا سرگودن نا پیزے تلا چھڑے ہے کہ لوگ پیزا کھاونا دے نے میں دیکھ کے آیا کہ بھئی پیزے دیا دکانہ تے اور بھی شاپ سے بے شمار ہون گیا پر کیا بات ہے پیزا کلب والے دیتے کیا بات ہے تو انہوں نے یادی بات ہے جنہیں ایک کھجا کے سرگودے والوں لنگر کھوارے نے انہوں اپنے پینڈ والے بھی رکھیا ہوئے گا کوئی نہیں بولے سبحان اللہ جیتا کھائیے اودا گائیے یدی امی نے دس کے بھیجا تو پلے آئی کملی والے دے لنگر دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں دا ترجمہ جے کریا کرنا تھے باجئی کوئی
جگ وچ ماں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں اس ماں دیا میں کی شانہ بیان کرا تسی دیہاتی بندے ہو میں بھی دیہاتی بندہ سویرے ڈیرے تو بابا جی دودھ لے کے آمنت لے کے مائی صاحبہ نو دین اے لو جی دودھ کاڑ لو انہوں گرم کر لو تے او جڑے دودھ وچ کاڑنا ہوندہ نا دودھ تے مائی او برتن تے او کاڑنی نو پنجابی چ کاڑنی انہوں کلمہ پڑھ 10 واری دھون دیئے تے بابا پوچھے نا انہوں کیوں دھونی ہے کلمہ پڑھ تے مائی کہتی دودھ رب دا نور ہوندہ نا جڑے برتن چ رکھنا انہوں پاک کر کے رکھا او پینڈ دی مائی نو پتا دودھ رب دا نور جڑے برتن چ رکھنا انہوں پاک کر کے رکھنا ہے رب نے اس ماں نو کنہ کو پاک کیتا ہوئے گا جدے چ رب نے اپنا نور رکھیا ہوئے گا جدے ویچ رب نے اپنا نور رکھیا ہوئے گا اس ماں نو اللہ نے کنہ کو پاک کیتا ہوئے گا یاد جو بٹ ایک سنگ والے ہو پیر محل والے ہو 755 والے ہو او یار ماں تے تو ہاڑی تے میری نہیں مان نہیں سمجھے تے میں آسان جملہ عرض کران لاہور بیریا ٹاؤن جی یا ڈی ایچ وچ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا میرے دا کروڑ پتی دے کول بیریا ٹاؤن وچ 10 مرلے دا پلاٹ ہے او جدوں کو 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندا ہے او مائی کنی امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہوئے وہ جدے قدمہ تھلے ساری جنت ہوئے تے جنت ماں دے قدمہ تھلے تے میری تے تیری ماں ہی نہیں مان تے جڑی ہوئی محمد دی ماں کیڑی ماں اس ماں دیا ریسا کرے وہ جڑی ہوئی محمد دی ماں میرا دل کردہ میں تونوں ایدت ایک چھوٹا جا پرید جملہ عرض کران نکانے دے والی صلی اللہ علیہ وسلم نے پچھنے لگوائے پچھنے جنہوں تسی حجامہ کہندے ہو کہ نبی کریم علیہ السلام نے بلڈ پریشر فالج ہارٹ اٹیک دا علاج 1500 سال پہلے دسیا پچھنے لگوا کے خون نکلوانا کیونکہ کدے کدے انسان دے جسم میں خون ہو دی مقدار تے ضرورت زیادہ پیدا ہو جاندے وہ بیماری دا باعث بن جاندے نبی کریم علیہ السلام نے پچھنے لگوائے خون مبارک نکلیا صحابہ نے برتن چ حضور دا خون جمع کر لیا نبی پاک دے صحابی کھڑے جنہاں دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد انہاں کو لا کے نبی کریم نے فرمایا میرا خون لے جاؤ تے کسی ایسی جگہ رکھ کے آؤ جتھے کسی دی نظر نہ پوے اس صحابہ کے رسول اس طرح کر کے خون مصطفیٰ لے جا رہے تھے ویکھی جا رہے اے یار میرے پہلو ویچ شاہ جی تے میں انہاں دے پہلو ویچ بیٹھ کے تے شرف حاصل کر رہے ہیں 15 صدیاں بعد سانو خون نبوت نظر آ جاتے ہیں قدم بھی چومنے ہاتھ بھی چومنے کیوں انہاں ویچ نبی دا خون ہے اس صحابی رسول صلی تے مصطفیٰ دا خون رکھ کے لے جا رہے اعلیٰ حضرت فرماتے ہیں خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بے لو سطینت پہ لاکھوں سلام تھوڑی دور گئے نا تے صحابی رسول کو خیال آیا میں خون رکھن آیا سا کتھے رکھا انہیں انج کر کے دائیں بائیں دیکھا کتھے رکھا ایڈی پاک جگہ کیڑی ہے کتھے رکھا اجازت ہوئے تے تھوڑا جا رنگ دے بولو اجے میں شروع ہویا بولو سبحان اللہ میں تانوں میلاد والے بیڑے تک لے کے جانا ہے حضرت غزالی زمان حضرت صاحبزادہ سید احمد سعید شاہ صاحب قادمی استاذ العلماء رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں جدو اسرائیل میرے نبی دی روح مقدس نکال کے تے گیا نا تے جا کے اللہ دی بارگاہ چ حضور دی روح نو پیش کیتا تے عرض کیتی یا اللہ اے روح محمد لے کے آیا اینو کتھے رکھاں روحاں دے دو ہی مقام نے یا علیین تے یا سجین علیین چ پاک روحاں تے سجین چ پلیت روحاں اسرائیل نے عرض کیتی روح محمد نو کتھے رکھا علیین چ محمد دے نوکراں دی روحاں نے یا اللہ تے سجین چ محمد دے گستاخاں تے بے ادباں دی روحاں تے روح محمد نو کتھے رکھا اللہ فرما اسرائیل میں کائنات ایڈی پاک جگہ بنائی کوئی نہیں جتھے محمد دی روح رکھی جائے تے عرض کیتی پھر کتھے رکھا فرمایا جتھوں لے کے آیا ہیں اوتھے ہی رکھا او ایک وجود مصطفیٰ ہے جدے ویچ روح محمد رہ سکتی ہے آج صحابی نو خیال آیا خون محمد کتے رکھا
ایڈی پاک جگہ کیڑی پر جدو سمجھنا آئی نا تے اے اس طرح کر کے گردن جو کئی شاہ جی قبلہ تے آکھا او عشق دیا مفتیہ او عشق دیا مفتیہ کو فتوائی دے اب میرے یار دا خون کتے رکھا ہن عشق دے مفتی جڑا فتوا دیتا نوجوانوں صحابی رسول نے اے انج کر کے او نبی دے خون والا پیالہ لگایا لباں دے نال تے پی گئے خون رسول سویرے ستے اٹھو گے نا تے جا کے اپنے وقت دے اپنے علاقے دے علماء کو پوچھو کہ حضرت جی ذرا دسو پہلا شریعت خون پینا جائز ہے وہ کہن گے بالکل نہیں جائز ہے پر پی گئے کیوں پی گئے ایدہ ترجمہ ہونا میں بابا بلے شاہ کو کروا کے دیواں بابا بلے شاہ نے ایدہ ترجمہ جو فرمایا آپ فرما دینے عشق کردہ سزا اپنی مرضی دکم نائے راب خزا نا قرآن خزا عشق کردہ سزا اپنی مرضی دکم نائے راب خزا نا قرآن خزا جب چاوے جکا دے آسک دسر نئے کعبہ دینا کربلا صحابی رسول خون نبوت پی کے آگے حضور دے سامنے آئے تھے میرے نبی نے فرمایا رکھایا کہندے نے اوتھے رکھ کے آیا جی کسے دی نظر نہیں پہنی نبی کریم نے مسکرا کے فرمایا تینوں کی لگدا مینوں نہیں پتا تو میرا خون پی آیا تے ہنس کے کہنے لگے ویکھو نا جی کتھے رکھ دا جی ایڈا پاک خون تے ایڈی پاک جگہ نہیں ملی تے جو میں پی آیا اولاد والی نے فرمایا دنیا والو کسے نے ٹردا پھردا جنتی ویکھنا عرض کی تھی کملی والے ابھی کھا دے میرے آقا نے فرمایا مالک بن سنان ویکھ لو اے دنیا تے ٹردا پھردا جنتی عرض کی تھی کملی والے دا کمال کی ہے فرمایا نے محمد خون پی لیا ادھے وچ محمد خون چلا جائے ادھے تے دو دخلی اگہ حرام ہو جاتی ہے نو جوان تو بٹے سنگ وال قرب و جواب بیانے وال جدیا رکعت نبی دا خون چلا جائے ادھے جنتی ہے اماں تے باپ دی کی شان ہوے گی جنہ دا خون محمدیاں رگاں وچ پیا دوڑدا او جدے وچ نبی دا خون ہوے او جنتی ہے تے جدا خون نبی جو ہوے تسی بولے نہیں سبحان اللہ ہاتھ جا کے بولو میں نے پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرے جو بیٹھا وہ جیڑی ماں دے خون نے وجود محمد دی پرورش کی تھی ہوئے انہاں دے خون دی کیا بات جنہاں نو مصطفیٰ کریم دی امی تے ابو بنند شرف حاصل ہوئے آج صرف حضور دی امی دا میں ذکر کرنا ہے چلیے اولے اولے میلاد والے بیڑے نبی پاک دی امی جان مدینے کے پیدا ہویاں تے حضور دے ابو جی مکے کے پیدا ہوئے یاد رکھیا جے اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے حضور دے نان کے مدینے حضور دے ابو جی دے نان کے مدینے حضور دے دادا جی دے نان کے مدینے سیدہ آمینہ دا بچپن تے آپ دی بچپن ایک واقعہ کتابت لکھے کہ آپ دے بچپن کے مدینہ طیبہ ایک عورت آندھی ہے جدے نام سودا بنت زہرا رنگ کالا اکھیاں نیلیاں بہت بڑی نجومی عورت کاہنہ عورت عالمہ فاضلہ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دیئے اس عورت دے متعلق سیرت حلبیہ چ لکھیا کہ جدو یہ پیدا ہوئی تھی ادھے باپ نے انہوں ویکھیا ہی نہیں اپنے غلام نو کہنے لگا دفن کر دے بیٹی پیدا ہو گئی وہ غلام کہنا میں قبر کھود کے جدو بچی نو وچ رکھ کے مٹی ڈالنے لگا نا تے ہاتھ پھینکا بھی تو آواز آئی نہ ماری وہ کہندا میں ارد گرد دیکھا کوئی انسان نہ نظری آیا میں اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نہ ماری پھر وہم سمجھ کے ارد گرد دیکھا کوئی نظری نہ آیا میں تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے
اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ بچی نے اٹھا کے گھر لے گیا، نو پال کے جوان کی تا یہ بچی جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ نجومی عورت بنی، ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دیں دیئے۔ نوجوانوں کدے کدے مدینے آنی تو لوگ بچے لے کے گٹاراں چ کھڑے ہو جاندے۔ سیرت نگار لکھ دے ایک دن سیدہ آمنہ اپنے بچپن دے اندر اپنی سہیلیاں نال پیاں کھیل دیاں نے، اچانک شور مچ گیا، سوتا بنت زہرا آئی ہے، سارے لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے، سیدہ آمنہ بھی کھڑیاں ہو گئی، جدوں سیدہ آمنہ بھی والی آئی، ہاتھ دیاں لکیراں دے کے کہن لگی لوگوں یہ بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے، کہن لگی آدھی نذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا کسے نبی دی ماں بنے گی۔ سیدہ آمنہ نے بچپن تو بے کے مدینہ دیا عورتہ کہہ دیا آسان آمنہ کسے نبی دی ماں بنے گی۔ ادھر سیدہ آمنہ جوان ہو گئی ہیں تو ادھر حضور دے ابو جی جوان ہو گئے۔ سناما تو انہوں آج نبی پاک دی امی تے ابو دی شادی سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین۔ سیدہ آمنہ فرما دیا جدو میں دلہن بن کے آئی تے میں پہلی بار عبداللہ نو ویکھیا تے میں اپنے آپ تے ناز کراں ایڈا سونا نوجوان اللہ نے میرے نصیبہ چ رکھیا سی۔ حضور دے ابو جی اینے سونے سن کہ جدو حضور دے ابو جی دی شادی ہوئی نا تے امام جلال الدین سیوطی فرما دے دکھ وچ 300 عورتاں مر گئیاں، کئی 100 عورتاں دے دماغی توازن بگڑ گئے جڑی حضرت عبداللہ نے شادی کرنا چاہدیاں سن۔ حضور دے ابو جی فرما دے سن میں اونج بھی سونا تھے اونج بھی سونا، کسے پوچھے اونج تے اونج کیویں سونے؟ فرمایا ایک تے ہاشمی اونج سونا، ایک متھے چ محمد دا نور چمکدا ہے اونج سونا۔ آمنہ فرما دیا میں ناز کراں تے حضرت عبداللہ فرما دے جدو میں آمنہ نو ویکھیا تے آکھیا عفت طہارت تے پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے نصیبہ چ رکھیا سی۔ نوجوانوں خوشیاں دے دے پر کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور سی۔ نکاح نو 3 مہینے گزرے، ایک دن نبی پاک دے دادا جی گھر آئے تھے، فرمایا عبداللہ تو میرے سب تو چھوٹا پتر ہے، 10 پترہ خوبصورت بھی سب تو زیادہ تے لاڈلا بھی ہے، پر پتر ہوں تو شادی شدہ تے کو کاروبار بھی کریے۔ سر جھکا کے عرض کی سر تسلیم خم جو مزاج یار میں آئے، عرض کی بابا حکم ہو گئے، فرمائے بیٹا ملک شام وال میرا تجارت دا قافلہ جا رہے ہیں، میرا ارادہ کی اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ۔ عرض کی بابا میں حاضر ہوں۔ سیدہ آمنہ نے خبر ملی تے آپ کمرے دی نکر چکا کے رون لگ پئیاں۔ حضرت عبداللہ کمرے جائے تے فرمایا آمنہ 1 مہینہ ملک شام جاندے لگ دے، 1 مہینہ ملک شام تو واپس لوٹ دے لگ دے، 1 مہینہ میں ملک شام گزارا گا، 3 مہینے بعد ملاقات ہو جائے گی۔ نوجوانوں حضرت آمنہ نے حضرت عبداللہ نو روندیاں ہوئے دیا کیا۔ حضرت عبداللہ جدو مکہ چٹورے نا تے آپ نے ملک شام جانا سی تے رستے چو مدینے چو گزر کے جانا سی۔ خیال آیا کہ میرے سسرال بھی نے تے نانکے بھی نے ہوئے نا تے میں چند دن مدینہ رک نہ جاما، آپ رک گئے تے قافلہ گزر گیا۔ اے جی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی تے لوگوں کرونا وبا نال بخار ہویا، لوگ مر گئے۔ اس دور اور اس بخار دی وبا پھیل گئی، حضرت عبداللہ نو بخار ہو گیا۔ اسے بخار دی حالت چ 25 سال دی این جوانی چ نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ نوجوانوں نان کے تے سسرال والے مدینے قبر بنا دیتی، جدو خبر مکہ پہنچی سارے مکہ چ کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف ٹر گیا۔ ایک او مصر دا یوسف او بھی باپ دا لاڈلا، حجاز مقدس دا یوسف ہے اپنے باپ دا لاڈلا۔ ہن سارے نو خیال آوے کہ آمنہ نو خبر کون دے وے؟ چڑھ دی جبان نکاح تو 3 مہینے بعد جدائیاں ہو گئیاں۔ نبی پاک دے دادا جی روندے گھر آئے تھے، آ کے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے آمنہ بیٹی صبر کری، فرما دیا میں نے لگا جی میں کلیجہ مون والے رو کے فرما دیا بابا کھادا صبر کرا۔ آپ نے فرمایا بیٹی آمنہ جی دے آؤں دی کرنی ہونے آنا کوئی نہیں۔
کے بے ہوش ہو گئی ہوش آیا تے دن بھی روندیاں رات بھی روندیاں نالے آوازاں مار کے کہندی عبداللہ کدھروں آ جا اجے تے میں رج کے ویکھے آئی نہیں دن بھی روندیاں رات بھی روندیاں آر پہ کھڑی فرما دے ٹر گئے دار دلان دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے تند دیتی جدی آرا اے اجڑی بستی نظری آوے تند دیتی جدی آرا سید آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لیا ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آگے کعبے دے پردے پڑھ کے کہنے لگے کعبے والے آؤ میرے دساں پتراں چوں لاڈلا ٹر گیا عرض کیتی یا اللہ بڑے رہے ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کیتی یا اللہ آمینہ کا پتر دے دے اودیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاون میرے دل نو بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تے دعا دلاں دا سکون پیا منگنے اساں آمینہ نو پتر دینے جیڑا دعا جہاناں دا سکون ہوے سید آمینہ فرما دیاں نے او جمعے دی رجب دی رات فرما دیاں کہ نبی کریم دے دادا جی دعا پہ کر دینے ادھی رات ویلے روندیاں روندیاں میری اکھ لگ گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہ بابا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا نہ تینوں مبارک دینا فرما دیاں جی گا سائیں ٹر جائے انہوں کامیاں مبارکہ پہ دینا ہے بابا کہنے لگا بیٹی رونا نہ تینوں مبارک دینے آیا محمدی ماں بنن والی فرما دیاں بابا تے چلا گیا میں پوچھا بابا جی تسی کون فرمایا بیٹی لوگی مینوں آدم آخ دے سید آمینہ فرما دیاں میں سویرے اٹھ کے اپنے بیڑے کے پھر نہیں آؤ فرما دیاں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آ گئے تو میں چپ جائی نہیں میں قدم رکھنی پتھر پگل کے منہ بن جاتا ہے فرما دیاں نے خیال کیتا اور آج پتھراں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے نہ ہو محمد آلین دے پڑیاں پڑیاں پگل جانا سونا یاد پھر بڑیاں بڑیاں پگل جانے پھر یقین کرو بھائی ٹوبے والے ہو بڑے بڑے پگل گئے اچھا بولو تے گل سناواں بڑے بڑے پگل گئے بے مرشد نلمکدے بولے نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ایک دن ابو جہل نے کعبے دے دروازے دے سامنے کنواں کھودیا او دا خیال اسی کہ محمد وچ ڈگر گئے تے میں پتھر مار کے کام میں موقع دے پر وہ شمع کے آپ جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت میں خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا 8ویں دن ابو جہل کنویں آپ ڈگ پیا ساری برادری انہوں کڈن واسطے جدو ہاتھ نیواں کر دینے نا تو جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کنواں بھی نیواں ہو جاتا ہے انہاں ایک لمبا جا رسا سٹیا تو جتنا لمبا رسا سی کنواں اتنا ہی گہرا ہو گیا ایک چودھری کہنے لگا مڑیو رسا ہور لے آؤ تے ابو جہل کنویں چو بول کے کہنے لگا نہ لے آیا جائے کہنے لگے چودھری صاحب پھر کیویں کڈ گئے ابو جہل نالوں بڑا پتھر کوئی نہیں پر آج پگل گیا کہنے لگا مینوں کڈنا جے تے جاؤ کوئی محمد نو بلا کے لے آؤ ساری برادری میرے نبی کو لائی میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پہ
کنویں دے کنارے جا کے اس طرح کر کے ہاتھ نیواں کیتا تے ابو جان نے چک کے میرے نبی کنویں چوں باہر نکالیا علامہ جلال الدین سیوطی انیس الجلی سے تڑپ کے فرماندے نے کملی والے دے غلاماں تو سونے دی غلامی تے ناز نہیں کردا او جڑا نبی ابو جال ورگے دشمن نو کھوج نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا ہے پتھر پگھل کے کہندے نے آمنہ بڑے بڑے پگھل جان گے ہن پتھر پگھل کے پیغام کی دینا چاہتے میں پڑھا تے کون کون بھائی میرے نال رل کے نبی پاک دی نعت پڑھے گا میں نے پتہ رات 2:30 بجے بندہ بولن جو رہندا تے نہیں پر اے ہن تسی میرے والے بھی ویکھ لو میری واری روز فجر دی اذان ویلے ہوندی ہے ادھر فجر دی اذان ہوندی ہے تے ادھر میری تقریر شروع کرا دیندا تے اج تک پھر بھی 2:30 بجے میری باری 2 بجے آ گئی اج تے بڑی جلدی ہو گئی تے ہن میرا دل کردا میں تانوں ہولے ہولے نام سید کائنات ہدیہ تے آمنہ دے دروازے تک لے کے جاواں پتھر پگھل کے بول کے آخدے نے او آن والا ہے او آن والا ہے او پتھراں تو کلام بڑا جاندا ہے اس کی آنکھ جوڑا اگا جاندا ہے او پتھراں تو کلام بڑا جاندا ہے اس کی آنکھ جوڑا اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا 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 جاندا ہے تے گنگیاں کی گلاں ترا جاندا ہے او گنگیاں کی گلاں ترا جاندا ہے او پتھراں تو کلام بڑا جاندا ہے اس کی آنکھ جوڑا اگا جاندا ہے انہاں میرا دل کردا تسی پڑھو تے میں سنا ہاتھ بلند کرو جڑے نبی دے لنگر دے پڑھ دے او تمہیں ہاتھ بلند کر کے جتنا زور آ سارا لگا کے لہرا کے مل کے سارے پڑھیے او پتھراں ایک منٹ پڑھو نہ پڑھو مردی تو آڈی ہے پر ایک گل یاد رکھو شاہ جی قبلہ میرے سائیں تاجدار چورے شریف آپ فرما دے سن پاٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے نہیں سمجھے اے مائی وڈیری نے کسے ساڑی گھر دی خاتون خانہ نے کناں وچ بندیاں کوئی پالیاں کوئی کانٹے وغیرہ پہنے ہو نا سونے دے تے کان گل جائے تے او سونا بھی اتار کے رکھ دے دی تے کہندی پاٹھ پاوے سونا جڑا کناں نو کھاوے تے میرے بابا جی حضور فرماندے ہوندے سن پاٹھ پاوے او زبان ہو جڑی کملی والے دی نعت ہی نہ پڑھے جیڑا تے کمائی تے پالدا ہاتھ نیواں رکھے جدا لنگر مدینے ہوندا نا او بندہ ہاتھ ایتھے ہاتھ رکھے میں ویکھنا کنے نہیں کھڑے کیتے بلا ہن لہرا کے پورا زور لگا کے آؤ نبی دا میلاد پڑھیے اور مل کے سارے میرے نال پڑھیے او پتھراں کلام بڑا جاندا ہے اس کی آنکھ جوڑا اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے ترا جاندا ہے گنگیاں کی گلاں ترا جاندا ہے او گنگیاں کی گلاں
جنگل میں بڑا جاندا ہے اس کی آنکھ کھجورا اگا جاندا ہے سیدہ آمینہ فرماتیاں پتھر پگھلن لگ پے فرماتیاں میں پتھراں کھلوں گزر رہی ہوں پچھوں آواز آیاں دیاں السلام علیکم یا رسول اللہ اے رسول اللہ دیاں بھی صدا میں ہوئے فرما دیا میں ایک دن کعبے کا طواف کرنے جا رہی سامنے جانوراں دا اکڑے آ رہا فرما دیا میرے بل بیٹھ کے کچھ جانور ادھر ٹر پے کچھ ادھر ٹر پے فرما دیا نہ درمیان جو رستہ بنا دیتا جیڑا جانور رستہ نہیں بناتا دوسرے جانور کھڑکا مار کے کہتے ہیں ہٹ جا میں راہ دے دے محمد امام پیومی میرا ادب کرن لگ پے تے جانور بھی میرا ادب کرن لگ پے او کڈے خوش بخت جانور ہو جڑا نبی دی ماں دا ادب کردے سن تے کڈے بد بخت نے او جانور ہو جڑے میرے نبی دی ماں دا ادب ہی نہیں کرتے سمجھن والے سمجھ کے میں کی آکھیا ہے او کڈے بد بخت جانور او جڑے میرے نبی دی ماں دا ادب نہیں کردے اور جڑے کہندے نے کہ نبی دے ماپیاں کلمہ نہیں سی پڑھیا اور نبی دے ماپے بچپن چ فوت ہو گئے انہاں کہنا نبی دا کلمہ پڑھیا کہندے نے نبی دے ماپے معاذ اللہ الیاذ باللہ کہندے نے نقل کفر نباشد کہندے نے نبی دے ماپے مسلمان نہیں ممبراں تے بیٹھ کے کہندے نبی دے ماپے مسلمان نہیں اور مینوں سچی دسیو پڑھیو لکھیو جدا نا ہی آمنہ ہوئے نہیں سمجھے آمنہ دا تین معنی نے آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی تے آمنہ دا معنی ایمان والی علوی صاحب جدا نا ہی ایمان والی ہوئی میاں عمران صاحب بھائی جڑا او دے ایمان جو شک کرے او دے ایمان دے پلے کی رہ جاتا وہ جڑی ماں نو پتھر کہنا السلام علیکم یا رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے تو اس ماں نو نہیں تھی پتا کہ میں رسول دی ماں پتھرانو پتہ رسول دی ماں ہے تے ماں نو نہیں پتا میری گود چ رسول پہ پالدا تے میرے شکم میں چ رسول پہ پالدا او نوجوانوں میں اگلی گل سناواں حضرت آمنہ فرماتی ایک سفید رنگ دا پرندہ آندا ہے او دے نال پرندے دے ڈاریو سارا دن میرے چہرے ول ویکھ کے مینوں نہ ویکھدا رہندا ہے شام ہوندی ہے تے چلا جاندا ہے اگلی صبح پھر آ جاندا ہے مولوی ابراہیم دہلوی نے لکھیا او کہندا او پرندے نہیں سن خدا دی رحمت دے فرشتے سن حضرت یونس علیہ السلام جڑی مچھلی دے پیٹ چ 40 دن رہے ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سن ٹوبے والے سچی دسیو جدے شکم چ 40 دن نبی رہے مچھلیاں اس مچھلی نو ویکھن ہوندیاں نے تے جدے شکم چ 9 مہینے کملی والا وسیا ہوئے فرشتے اس ماں دی زیارت لے نہیں آوندے ہون گے تے او ویکھن آوندے نے تے کدوں چن چڑھنا ہے کدوں آمنہ دا چن چڑھنا ہے اے چن نہ چڑھے ادھیری رات ہوے ہن تے موبائل آ گئے نا ٹارچ آ گئی تے جدوں مسافر رات نو سفر کردے سن تو چن ول ویکھدے سن چن چڑھے تے چانن ہو جائے تے گھر پہنچیے تے چن جدوں لیٹ چڑھدا سی تے مسافر کہندے سن چڑھ وے چنا وے کر روشنائی پڑھ دئیے لو جی ذیشان صاحب کہندے نے پڑھ دئیے پھر تسی بولے ہی نہیں تے میں پڑھ دینا سی اچھا بولو سبحان اللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بدل سبحان اللہ کہنے جو ہو جاتا ہے تو جڑا پلے آئی نبی دے لنگر دے اچھا بولے سبحان اللہ پریتے بے کے آندے نے چڑھوے چنا
سانو سجنا باج ہنیرا اونج دے پیچھے اے جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی کہ نبی سارے تارے بڑھ کے کہتے رہے چڑھ بے چننا بے کر رشنائی تارے ذکر کریں دے تیرا میری ملت نوجوانوں سیدہ آمنہ فرما دیا بیلا گزردہ جا رہا پھر وہ رات آئی جس رات دے سویرے تے رب بھی سلام کر دے فرما دیا 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ آیاوے تے رات دا ویلا ہو گیا جنہوں ساڑیاں مائیاں پینڈ چکے دیا نور پیر دا ویلا بھائی کیڑے پیر دا نہیں سارے نہیں بولے کیڑا نوجوان ستا ہوئے تے ماں کہہ دیا اٹھ وے پترا وے نور پیر دا ویلا ہو گیا تیرے آن تو صدقے جاواں جیڑے ویلے آئے انہیں نور والا بنا دیتا ہے رات جا رہے تھے دن آیا اللہ چاہتا شاہ جی کہ رات اندھیرے چ بھیج لیندہ چاہتا دن دے اجالے چ بھیج لیندہ فرمایا سونیا تینوں اودو نہ بھیجا جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے رات جاندی ہوئے دن ہوندہ ہوئے تو ویلے اندہ ملاپ ہوئے تاکہ رات نو سنی میلاد دا جلسہ کر لیں تے سویرے اٹھ کے میلاد دا جلوس کر لیں رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے نبی پاک دی امی فرما دی اس رات میں گھر وچ کلی سا حضور دے دادا جی کعبے دی دیوار شکستہ ہوگی تے پترا نو نالا کے دیوارے کعبہ بنا رہے یہ نہ سمجھو ہو رہے عورت نو گھر کلے چھوڑ کے نا آج بھی جنہاں نے توفیق رب دیتی میں تے شاہ جی تے الحمدللہ ہر سال اللہ کرے اس سال پھر رب نصیب کرے بار بار کرے آج بھی بیت اللہ شریف جو صفحہ مروہ والے دروازے جو باہر نکلی تے سامنے اگھارے جی تے نبی پاک دی ولادت ہوئی ایک کعبے دا گوان سی انج کہو کہ او عبداللہ تے او بیت اللہ ادھر بیت اللہ تے ادھر عبداللہ نبی کریم دے دادا جی سامنے کعبے دی دیوار بنا رہے تھے سیدہ آمنہ فرما دیا انج لگا کہ پتر دے آمن دا بیدا ہو گیا آپ فرما دیا میں رو کے عرض کی دیا اللہ دنیا دیا میں عورت بھی ہوئے بچے دی بلادت خدمت لکھی آ جاندے میں تے محمدی ماما میری خدمت لی کوئی نہیں فرما دیا میں رو لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلہ میں قدیاں عورتیں اندر آ گئی نہ پوچھنیا نہیں کون سارے تے وڈیری کہن لگی میں روئین نہ آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم نہ پوچھنیا نہیں کدھر آیا کہن لگیاں مقدرہ پہ ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آیا اسی محمدیاں دائیاں بن کے آیا اور جیڑی ماں دی خدمت لئی نبیاں دیاں ماں آیا فرما دیا کہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا میری ملت نوجوانوں آپ فرما دیا پھر میں مکے بے کے اوساؤں ملک شام دے محل ویکھ لے ایسا چانن آپ فرما دیا پھر میں ویکھا دور دنیا کو اندھیرا ہو گیا دور دنیا کو اندھیرا ہو گیا دور دنیا کو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا ہاتھ کھڑے کر کے ملادی بندو سارے ملاد پڑھو مل کے سارے ابھیے آ گیا سونا سویرا ہو گیا بھیا آ گیا سونا سویرا ہو گیا
ایک بار میرے کہنے ایک بار اکھیاں بند کر کے نا اپنے اپنے اندر چھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو اے جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے نا اندر سویرا بھائی ایمان دا سویرا نا پھر کرو سارے ہاتھ کھڑے سارے میلاد پڑھو نا میلاد مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا یہ سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا عمران صاحب سویرے کو چھڑائی یہ لائٹیں کیوں کرائی انہا لنگر کیوں پکایا شادی نو کیوں بلایا اسی سانس نات خان کیوں بلائے انہیں لوگوں کیوں بلایا کوئی جواب نہیں دینا بس کہنا ہے آ گیا سونا سویرا ہو گیا یہ سویرا ہو گیا بھئی آ گیا سویرا ہو گیا نبی کریم کی پھوپو حضرت صفیہ فرما دیاں اس ویلے صحابہ بنالنا بھی آ گئی فرما دیاں میں کمرے کے بیٹھے آؤ دیوہ پہ بلد ہے دیوے دیلوں نظری نہ آوے جدر میں اپنیاں چانن محمد نظری آئے فرما دیاں دیکھے آ گیا سونا سویرا ہو گیا قد جاءکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا اللہ ملک نورہ آ گیا سونا سویرا ہو گیا سراج منیرہ آ گیا سونا سویرا ہو گیا یا اللہ جڑا اچھا بولے آج خواب جلی والے نظری آؤ سویرے چکمیاں گلیاں کے جدر جاوے ای پردہ جاوے راتی آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا کئی آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا اچھا اچھا بولو آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک دے دادا جی کعبے دا طواف کر رہے ابن ہشام نے لکھیا ایک بچی نو بلا کے سیدہ آمینہ فرما دیا دوڑ کے جاتے دے دادا جی نو بلا کے لیا اچھا غور کرو بھائی پینڈ والے ہو بابا ہوئے 90 سال دا پتر ہون 10 چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ 25 سال دی جوانی چی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے او دے جامن تو بعد اللہ نو محمد دیوے دادے نو کنے کو چاچڑے ہو گئے ایک شاہ جی نو پوچھے اسے گھرانے دی عظمت نبی پاک دے دادا جی آکے نا سیدہ آمینہ نو کہنے لگے لے آمینہ میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمینہ نے کملی والا جدو دادے دی گودی چ رکھے نا تے چھم چھم چھما دی کتارے اجی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا انج نبی پاک دی امی جان رو پہ حضور دے دادا جی شفقت دا حسرت سے رکھ کے فرما دے آمینہ اللہ تعالیٰ نے سونا لال دیتا بیٹی رونی کیوں بیٹی کیوں رونی ہے رو کے کہنے لگیا پاپا میں نے عبداللہ دی یاد آئی میں نے عبداللہ دی یاد آئی دنیا دوڑی ایسیاں مارے در دے اف نہیں کر دے
محبوب جنوں دے انہاں جھوندے تے نہ مر دے اے ٹر جاون محبوب جنوں دے انہاں جھوندے تے نہ مر دے سیدہ آمینہ رو کے کہنے لگی بابا میں رونی آؤں میرا پتر جم دیا یتیم رونی آیا ابو کنو یا دے جاؤں میں رونی آگی دے سینے پہ سویا کرے گا کدی انگلی پھڑ کے ڈریا کرے گا کدیاں بکیاں گلہ کون سنے گا انہوں کھڑونے کون لگے دے گا انہوں سیرہ کون کرے گا نبی کریم دے دادا ہی رون لگ پائے کمرے دی نکر جی عباب آئی آمینہ روئینہ اے ابو نہیں اکھے گا اے احد اکھے گا اے دسینے پہ سون جی کرے گا اپنے کعبے دی خطیم جو سلام دے گا اے دا انگلی پھڑ کے ٹولن جی کرے گا اے دی انگلی دے اشارے دے درستانوں ٹور دے گا اے دا مٹیاں کلانوں جی کرے گا پتھرہ پھر کلمے پڑھا دے گا اے دا کھیٹنوں جی کرے گا چاند کھڑونا بنا دے گا اے دا سیروں جی کرے گا میں عرشہ سے بلا لوں یجد کا یتیم الفآوا ایدی یتیمین سہارے میں دے ماغا فرمایا ایجد سہارے دے ماغا کہ کائنات دے سارے یتیم ایسے در یتیم دے بوئے تے پلیا کرنگے میری ملت دے نوجوانوں حضرت آمینانو پھر اللہ نے سونا لال عطا کیتا او سونا لال عطا کیتا جدے آمد تو پہلا میں اڈیکاں او سے مصطفیٰ دیاں سی جدے آمد تو بعد بھی آج 15 صدیاں گزر گیاں اڑیکاں اسے مصطفیٰ دیاں لائی بیٹھے ہیں اسے مصطفیٰ دیاں آج بھی اڑیکاں لائی بیٹھے ہیں آج بھی میلادی محفل سجاؤں کے مدینے والموں کر کے اے یہ سب کرنے آؤں کہ یاد تیری دا اے دلی والے اے یاد تیری یاد تیری بالیا ہن آوی جاؤ بلین زلفا والیا اے زلفا والیا ہن آوی جاؤ بلین زلفا کوئی نہ جاوے اس طرح کر کے نہ انج کر کے ہاتھ کھڑے کرو تے گنبد خضرا دا تصور کر لو مینوں قسم رب محمد دی میں ممبر رسول تے بیٹھا تیرے بلاؤں چ دیر ہو سکدی ہے کملی والے دے آؤں چ دیر نہیں ہو سکدی کو بلان والا منہ ہوے تے سونا آ جاندا جے ایتھے ہی ہاتھ رکھیا جے تے اکھیاں کر لو بند تے گنبد خضرا والے انج ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے والے ویکھدا ہے تے مل کے میرے نال پڑھیے آوی جاؤ بلین زلفا والے اے زلفا والیا خود آوی جاؤ بلین زلفا والے آوی آوی ناچر لاوی جان تیرے تمہاری ساری آوی جاؤ بلین زلفا والے اے زلفا والے آوی جاؤ بلین زلفا والے سیسے بار چڑی کوٹھے تے میں اتری واری ان کے آیا کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا
صدیاں گزر گئی اڈیکاں اج بھی امت مصطفیٰ دیاں لائی بیٹھی